سٹارٹ جی میں اس لیے موجود ہاں جی ہری پور دے ایک تاریخی گراں منکرائے وچ جڑا اپنی ایک تاریخی حیثیت رکھتا ہے اور جس حویلی وچ میں موجود ہاں شیخ صاحب دے بکول اور راجہ ہمایون صاحب دے بکول اے راجہ علی اکبر خان ترکوناں دی اے حویلی ہے اور تقریباً 300 سالہ پرانی اے حویلی ہے اور اتنی نفاست نال اس دیاں اٹاں اور چونے دی اے کم ہوئے دے اج 300 سال گزرنے دے باوجود بھی اے اپنی نفاست خوبصورتی دے حوالے نال کھلتی دی ہے اور اپنی اس ہری پور وچ جتنی حویلیاں نے انہاں اپنا مقام رکھ دی منفرد مقام رکھ دی ہے اور اس گرائیں وچ مختلف اس گرائیں دے مالک مختلف جگہ دے مختلف حویلیاں نے جس وچ سیداں دی حویلی ہے راجیاں دی حویلی ہے ترکاں دی حویلی ہے اور اس گرائیں وچ سب تو پہلے آنے والی قوم جڑی ہے اور اجگان تروکے اور دوسری اقوام بھی موجود نے بہت شکریہ ملک جازوان من کرائے ہری پور